الله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگر اللہ پاک تواڈے تے کو مشکل مصیبت ڈال دے فلا کاشف له الا هو، اس مشکل نو اس اللہ پاک تو علاوہ کوئی دور کرنے والا ہی نہیں۔ برادران اسلام، معزز سامعین و سامعات، سیرت سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام، آپ دی سیرت طیبہ دے وچوں اللہ دی توحید دے ایک نہیں کئی پہلو ملتے۔ جناب ابراہیم علیہ السلام اپنی زندگی اندر یہ قوم کو فرماندے کہ لوگو دکھیاں دے دکھ ہٹان والا، مشکل اندر پھسیا ہویا دیاں مشکلاں حل کرنے والا اللہ تو علاوہ اور کوئی نہیں۔ میں اسے ہی پہلو تے چند گزارشات کراں۔ مشکل کشا یعنی مشکل نو ہٹان والا، مشکل کشا وہ جدے اندر 6 صفتاں پائیاں جان۔ صفات تو اور بھی کئی نے، لیکن میں آسان صفت عرض کر لگا۔ ہر عام و خاص نو اللہ کرے و یاد ہو جان۔ سب تو پہلی صفت مشکل کشا وہ ہے جیڑا دور تو بھی سنے قریب تو بھی سنے۔ کیوں؟ اگر کوئی ایسا مشکل کشا لوگ من لیں جڑا قریب والیاں دی سنے،
دور والیاں دی بغیر کسے ذرائع دے نہ سن سکے، پھر وہ دور والے اپنی مشکل سنان گے کنوں؟ تے مشکل دا حل اونی دیر ہوندا نہیں جب تک مشکل نو سن کے سمجھا نہ جائے۔ اگر وہ دور والیاں دی سندا ہی نہیں، انہاں دی مشکل حل نہیں کرے گا، پھر یہ مطلب ہے قریب والیاں دا مشکل کشا ہویا، قریب والیاں دا مشکل کشا تے ہو گیا، تے دور والے مشکل کشا ہن ہور تلاش کرن۔ اچھا آئیے تلاش کریے، دنیا اندر بڑیاں بڑیاں عظیم شخصیات دا گزر ہویا ہے۔ میں ایک عظیم شخصیت جنہ دا نام نامی ہر اہل حق بڑے ادب اور احترام دے نال ذکر کردا ہے، میری مراد جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ زیادہ تر لوگوں دا یہ ذہن ہے کہ حضرت علی رضی اللہ عنہ مشکل کشان ہے۔ میرے بھائی میں انکار نہیں کرتا، میں من لینا، لیکن مینوں منایا جائے دلیل نال۔ ایک آدمی ہے، انہیں ساری زندگی 1 روپیہ اللہ دی راہ خرچ نہیں کیتا، تے اسی انہوں کہنا کہ شروع کر دئیے بڑا سخی بڑا سخی۔ ہر ایک نے کہنا بھائی یہ اندر سخاوت والی صفت ہی نہیں، جے تے حضرت علی رضی اللہ عنہ دے اندر مشکل کشائی دی صفات موجود نے، تے میں اس عظیم شخصیت دی اس صفت کا انکار کرن تیار نہیں۔ آئیے ذرا غور کر لینے ہیں۔ 3 خارجی مکہ مکرمہ بہ گئے، میٹنگ کی، 3 بندے قتل کر دیو، حضرت علی رضی اللہ عنہ، امیر معاویہ رضی اللہ عنہ، عمر بن عاص رضی اللہ عنہ۔ 3 بندے قتل کر دے ہو، مسلمانوں میں امن ہو جائے۔ میٹنگ ہوئی ہے مکہ مکرمہ، حضرت علی رضی اللہ عنہ نے کوفے۔ اگر حضرت علی رضی اللہ عنہ مشکل کشا نے یا مشکل کشا ہندے، پھر انہوں کے اندر یہ صفت ضرور موجود ہونی سی کہ آپ قریب والیاں دی دور والیاں دی سب دی سن دے، تے جے دور والیاں دی سن دے نے پھر آپ نے انہاں خارجیاں دی میٹنگ منصوبہ سن لینا سی۔ اگر سن لیندے سدے باپ کر لینا سی، لیکن نہیں ہویا۔
عبد الرحمان بن ملجم خارجی چلیا، کوفے آیا، لو سفر ذرا ہور شارٹ ہویا، کوفے آیا، ایک اور اپنا میٹنگ کی تھی، میں حضرت علی نو قتل کرنا چاہنا، کوفے شہر کی میٹنگ ہو رہی ہے، حضرت علی کوفے شہر کی میٹنگ بھی سن نہیں رہے، اس میٹنگ تو بعد چلیا، حضرت علی نو شہید کر دیتا۔ اگر آپ مشکل کشا ہوندے، آپ کے اندر مشکل کشائی دی صفت ہونی سی کہ دور قریب سب دی سن دے، اگر سب دی سن دے پھر اپنے قاتل دیا دوویں میٹنگاں سن لیندے، اگر سن لیندے پھر ادا سدے باپ کر دے، لیکن ثابت ہویا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ مشکل کشا نہیں، کیونکہ آپ دور تے قریب والیاں دی نہیں سندے، آپ تے باتقاضا بشریت قریب والیاں دی سندے نے، دور والیاں دی نہیں سندے، اگر سن لیندے تے اپنے قاتل دا سدے بار کر لیندے۔ ہن ثابت ہویا کہ حضرت علی بھی مشکل کشا نہیں ہے، ہن نبی پاک نہ تو اچھی شخصیت نے، اگر میرے پیغمبر مشکل کشا ہوندے تے سونے پیغمبر بھی دور والے تے قریب والے سارے دی سندے، لیکن میرے پیغمبر بھی دور والیاں دی نہیں سندے، اگر میرے پیغمبر دور والیاں دی سن لیندے سن تے پھر میرے پیغمبر نے دلوں کا کفار دیاں فوجاں دے اندر جاسوس کیوں بھیجے؟ کیا حضرت حذیفہ دی بات تو بھول گئی؟ جنگ خندق دا موقع ہے، سردی بڑی ہے، کون ہے جڑا کفار دی جاسوسی کرے؟ آخرکار نبی پاک نے نام لیا، حذیفہ جی آقا جاؤ جاسوسی کر کے آؤ۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرماندے نے میں ابو سفیان دے لشکر دے اندر پہنچیا، ابو سفیان نے میٹنگ بلائی تے نال کہہ دیندا ہے اپنے سجے کھبے ویکھو کو اجنبی بندہ نہ ہوئے۔ حضرت حذیفہ فرماندے نے میں اجنبی ساں لیکن میں بڑی تیزی تو کام لیا، اپنے سجے پاسے والے نو کہنا تو کون ہے، تو کون ہے؟ میں اتنی تیزی تو کام لیا کہ انہاں نو میں پوچھن دا موقع نہ دیتا بھی چاچا تو کون ہے، میں بڑی تیزی تو کام لیا۔ ابو سفیان نے جو پروگرام قوم نو دینا سی دیتا، میں سنیا تے سن کے میں اللہ پاک دے پیغمبر دی خدمت وچ عرض کر دیتا ہے ہن میرے پیغمبر اگر دور والیاں دی سوندے سن پھر سونے پیغمبر نو جاسوس بھیجن دی لوڑ کی سی؟ پھر نبی پاک ڈائریکٹ انہاں دیاں گلاں سن لیندے، لیکن پتہ چلیا ہے میرے پیغمبر بتقاضا بشریت قریب والیاں دی سوندے نے لیکن دور والیاں دی بغیر وحی دے نہیں سوندے۔ ثابت ہویا کہ میرے پیغمبر بھی مشکل کشا نہیں، کیونکہ مشکل کشا ہوئے جڑا دور والے تے قریب والے سارے دی سندا ہے۔ آئیے میرے بھائیو تلاش کریے کتاب و سنت دے وچوں اے دور والے تے قریب والے سارے دی کیڑا سندا ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا بیان کر دیاں نے میرے گھر نبی پاک تشریف فرمانے کبڑیری بی بی آ جاندی ہے، حضرت
خولا رضی اللہ عنہ آئیاں نے تے نبی پاک دی خدمت دے اندر پیش ہوئیاں. حضرت کان دے کول ہولی ہولی کو گلاں کر رہیاں نے. اما جی فرماندیاں نے میں او گلاں سن میں گلاں بڑی کوشش کر رہیاں لیکن سننا نہیں پائی. حضرت خولا گلاں پیاں کر دیاں نے. آخر بات تے مینوں پتہ چلیا کہ گلاں اے کر رہیاں نے. حضرت خولا اے باتاں کر رہیاں نے رضی اللہ عنہ. حضرت جی میری وڈیری عمر ہے, میرے خاوند نے مینوں غصے وچ آ کے ماں جیسی کہہ دیتا ہے. اس ویلے قانون سی کہ جدا شوہر بیوی نو ماں جیسی کہہ دیندا ہمیشہ میں سوتے حرام ہو جاندی. آقا میں بڈھے بارے کدھر جاواں, بڈھے بارے میں کدھر جاواں تے میرے پیغمبر جی کو حل کڈو. ابن ماجہ دے وچ آندا ہے میرے پیغمبر فرماندے نے خولا تیری مشکل دا حل میرے کول کوئی نہیں. لیاؤ میرے نبی تو بڑی شخصیت دنیا کو. میرے نبی نے حضرت خولا دی مشکل دا حل نہیں کڈیا, مشکل حل نہیں کیتی. خولا پریشان ہوئی. اوتھے پھر اللہ پاک نہ کان ملا دیندی ہے. ہن اللہ پاک دی ذات پاک کتھے وے عرش عظیم تے سب تو تے عرش عظیم ہے. عرش تو تھلے جنت فردوس ہے, او دے تو تھلے سدرۃ المنتہا ہے, اے دے تو تھلے ستے اسمان نے, ستاں اسماناں تو تھلے بہت بڑا خلا ہے, خلا تو تھلے زمین ہے. لکھاں میلاں دا فاصلہ بن جاندا ہے. انہاں لکھاں میلاں دے فاصلے تو اتے اللہ پاک دی ذات پاک ہے. اللہ دی ذات پاک ہر جگہ تے حاضر نہیں, اللہ دی ذات ہر جگہ تے حاضر نہیں. ہر چیز اللہ دے علم وچ حاضر ہے لیکن اللہ دی ذات کتھے ہے. الرحمن علی العرش استوى, اللہ دی ذات عرش عظیم تیرے. ہن اللہ دی ذات لکھاں میلاں تو دور تشریف فرمائے. اللہ دی ذات لکھاں میلاں تو دور عرش بری تے مستوی ہے. تے حضرت خولا لکھاں میلاں تو دور اپنے اللہ نو پکار دی ہے. تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما. اور رب نے قرآن نازل کر دیتا ہے. فرمایا میرے پیغمبر علیہ السلام جڑی بی بی تواڈے کول آ کے خامد کی شکایت پہ کر دی ہے, اللہ نے اوندا شکوہ سن لیا ہے, اللہ نے اودی بات سن لی ہے. اور میرے پیرو تے بھائیو جڑی میں بات دسنا چاہنا, میں پہلے نمبر تے عرض کیتا ہے مشکل کشا ہوے جدے اندر اے صفت ہوے کہ دور والیاں دی بھی سنے قریب والیاں دی بھی سنے. اور یہ بات انشاءاللہ تواڈے چوں ہر بوڑھے ہر جوان ہر بچے مرد و عورت کی سمجھ وچ گل آ رہی ہے کہ واقعتاً مشکل کشا ہوے جڑا قریب والیاں دی بھی سنے دور والیاں دی بھی سنے. کیونکہ جے مشکل کشا نے صرف قریب والیاں دی سنی پھر دور والیاں دا مشکل کشا کیڑا ہوئے گا. پھر ثابت ہویا مشکل کشا ہوے جڑا قریب والیاں دی بھی سنے دور والیاں دی بھی سنے. حضرت علی مشکل کشا نہیں کیونکہ دور والیاں دی سنتے نہیں. میرے نبی مشکل کشا نہیں کیونکہ دور والیاں دی سنتے نہیں. مشکل کشا ہوے جڑا قریب دی دور دی سب دی سنے, سب دی سننے والا کلا اللہ ثابت ہویا مشکل کشا کلا اللہ. ایک صفت. آئیے مشکل کشا دی دوسری صفت میں جس ترتیب نہ عرض کر رہا, اللہ تعالیٰ میرے بھائی سیف اللہ صاحب انہاں دے رفاقا دی محنت قبول فرمائے جنہاں تواڈے واسطے اس قدر خالص پروگرام دا انعقاد کر رہے ہیں ہر سال.
اللہ تہاڈا آنا قبول کرے۔ میرے بھائیوں کچھ محنت پلے پایا جے۔ حضرت یزدانی رحمہ اللہ فرما کرتے تھے اپنے دل و دماغ میں ٹیبل کارڈ بناؤ، پوائنٹ نوٹ کرو بڑے تحمل نال، جتھے موقع ملے اے پوائنٹ بیان کرو۔ آئیے دوسری صفت، مشکل کشا ہوے جڑا ساریاں بولیاں نو جانے۔ ساریاں کویت وچوں ایک رسالہ نکلدا ہے، او دا نام ہے امتی۔ مضمون نگار نے او دے اندر لکھیا ہے کہ اس وقت آل ورلڈ جو زباناں بولیاں جا رہی نے انہاں دی تعداد 2964 2964 بولیاں اس وقت آل ورلڈ دنیا تے بولیاں جا رہی نے۔ ہن مشکل کشا ہوے جڑا ساریاں بولیاں نو جانے۔ کیوں؟ جے بولی بھی سمجھنا نہ آوے کئی دفعہ فائدے دی بجائے نقصان بھی ہو جاتا۔ انگریز جگ پہ کھوچ، شور پائے، شور مچائے، دیہاتی بندہ کولو کو گزریا جھٹکا جانے کہ کھوچ شور آ رہا، کوئی بندہ ڈگ پیا، دیکھیا بندہ رسا سٹیا، مار جفا، انہیں رسا کٹ کے پھڑیا نے بڑے زور نہ باہر کھچیا۔ انگریز نو پنجابی آندی نہیں سی تے پنجابی انگریزی سمجھدا نہیں سی، او دی بولی وکھری، او دی بولی وکھری۔ ذرا توجہ کریا رے بقول بعض لوگاں دے، انہیں او دی مشکل حل کیتی، جٹ نے مشکل حل کیتی، پنجابی نے کھوہ چوں کڈیا۔ جدو کڈیا انگریز کہندا تھینک یو، انہیں پھڑیا لتاں باواں تو پھر کھوچ، انہیں کہا میں اتنی محنت کر کے باہر کڈیا تو کہہ دیا پھر تھینک یو۔ انہیں تھینک یو کیا، انہیں تھینک یو سمجھا۔ بولی نہیں سی نا ایک، بھائی بولی بدلی، انگریز نو پنجابی نہیں آ رہی، پنجابی نو اج میرے نال بول پو، پنجابی نو انگریزی نہیں آ رہی، جدو بولی نہیں ملی فائدے دی بجائے، اور تم حضرت علی نو پکارنے، حضرت علی پنجابی جان دے سو، پنجاب دی کنجری دی کیسٹ لیا کے کر لانا، اتنے جھومنا، میری کشتی پار لگا دینا، میری کشتی پار لگا دینا، یا علی یا مشکل کشا، استغفر اللہ استغفر اللہ۔ کیا پنجاب دی کنجری دی بات تیرے نزدیک اتنی اہمیت دی حامل؟ سنیے، میں صرف بیان کی تھی ہے مشکل کشا ہوے جڑا ساریاں بولیاں نو جانے۔ ہن حضرت علی ساریاں بولیاں نو نہیں جان دے، حضرت علی مشکل کشا نہیں، میرے پیغمبر ساریاں بولیاں نو نہیں جان دے، مشکل کشا نہیں، کیونکہ جے میرے پیغمبر ساریاں بولیاں نو جان دے ہوندے، جدوں میرے پیغمبر مدینے تشریف لیا نے ہجرت کر کے، حضرت کے سامنے ایک بچے نو پیش کر دیتا جاندا ہے، حضرت زید بن ثابت نو پیش کر دیتا گیا۔ حضرت چھوٹا جا 11 سال کا بچہ ہے، حافظہ بڑا اینیاں صورتاں حفظ کر گیا ہے، تے میرے پیغمبر فرماندے نے پیارے زید مینوں یہودیاں تو بڑا ڈر ہے، کتے ساڈے خطوں کے کتاب دے اندر بے ایمانیاں نہ کرنا، اس طرح کر تیرا حافظہ بڑا اچھا ہے، تو انہاں دی شریانی تے عبرانی بولی سکھ لے، انہاں دی لکھائی پڑھائی والی بولی سکھ لے۔ حضرت زید کہندے نے میں 17 دنوں دے اندر بولیاں سکھ لیاں، اگر میرے پیغمبر ساریاں بولیاں جانتے سن پھر میرے پیغمبر شریانی بھی جانتے سن، عبرانی بھی جانتے سن، کالتانی بھی جانتے سن، اگر میرے پیغمبر ساریاں بولیاں جانتے سن پھر بچے نو بولیاں سکھان دی لوڑ کی سی؟ ہن پتہ چلیا میرے پیغمبر ساریاں بولیاں نہیں جانتے، اسے واسطے اپنے صحابی بچے نو انہاں دیاں بولیاں
بولیاں سکھائیاں ہن ثابت ہویا حضرت علی مشکل کشا نہیں کیونکہ ساریاں بولیاں جانتے نہیں، میرے پیغمبر مشکل کشا نہیں کیونکہ ساریاں بولیاں جانتے نہیں۔ ہن آئیے ذرا قرآن دے وچوں اسی یہ بات حاصل کریے کہ ساریاں بولیاں نو جانن والا کیڑا ہے، اور رب دا قرآن 21 پارہ سورۃ روم فرمایا وَمِنْ آیَاتِهِ الْخَلْقُ وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالَمِينَ۔ اللہ دے قرآن نے بیان کر دیتا ہے، فرمایا لوگوں تواڈے ساریاں دے مختلف رنگاں نو بنان والا اور تواڈیاں ساریاں مختلف بولیاں نو بنان والا اللہ دی ذات ہے۔ اور قرآن پاک دے وچوں ثابت ہو گیا کہ اللہ پاک دی ذات نے بولیاں ساریاں سکھیاں نہیں بلکہ نہ بولیاں دا خالق ہے، کیونکہ سکھن دے نال بھی کئی مرتبہ پورا عبور حاصل نہیں ہوندا۔ انگریز آیا پنجاب اندر پنجابی ایم اے کیتا، جٹ ہل مار رہا ہے اور جٹا ہل کھلارو میرے نال پنجابی گلاں کر، جٹ کہندا جاؤ باؤ جی تساں سکھ لئی ڈگری مل گئی مبارک ہوئے، ساڈا تسی مقابلہ نہیں کر سکتے، اسی مادری ہاں تساں سکھی، او نہیں تو گل کر، اونے کہا ٹر جا ٹر جا ٹر جا، اور تینوں میں ایکو گل کیتی تو پبل پوسے کھان لگ پینے۔ انگریز کہندا وہ کی ہوندا ہے، کہندا سکھیا کی یا پنجابی ایم اے کا کیتا ہی، ارے تو میں ایکو لفظ بولے، سکھیاں بھی وہ چیز نہیں ملتی جو مادری ہے، تے مادری بھی وہ چیز حاصل نہیں کر سکتے جو اللہ جانتا ہے۔ اور اللہ دے قرآن دے وچوں ثابت ہویا کہ ساریاں بولیاں نو حقیقی طور تے مکمل طور تے زیر زبر نقطہ نقطہ حرف حرف ساریاں بولیاں نو جانن والے حضرت علی نہیں، مشکل کشا نہیں، آمنہ لال نہیں، مشکل کشا نہیں، ساریاں بولیاں نو جانن والا کلا مشکل کشا ثابت ہویا، مشکل کشا کلا اللہ۔ دو صفت، تیسری صفت مشکل کشا وہ ہے جو ایک وقت اندر کئیاں بھی کٹھی سنے بھی سمجھے۔ کیوں؟ اللہ نہ کرے کئی دفعہ ایسے حادثے ہوئے، اللہ اندہ محفوظ رکھے، لیکن کئی حادثے ہوئے، 2 ٹریناں ٹکرائیاں، ہزاراں دی تعداد میں لوگ زخمی ہوئے، جڑے زخمی ہوئے نے انہوں تے مشکل آئی ہے کہ نہیں؟ بھائی بولیے مشکل آئی ہے کہ نہیں؟ ارے ایمبولینس کو نہیں پہنچی، مشکل آئی ہے، امدادی ٹیماں نہیں پہنچیاں، مشکل آئی ہے۔ ہن انہاں ساریاں تے کٹھی مشکل آئی ہے، ہن انہاں ساریاں کٹھیاں دی سننے والا کیڑا ہے؟ حضرت علی کٹھی لوکاں دی بولی نہیں سن سکتے، حضرت علی کٹھیاں لوکاں دی بولی نہیں سن سکتے، میرے پیغمبر کٹھیاں دی بولی نہیں سن سکتے۔ اگر میرے پیغمبر کٹھی آواز نو سن لیندے، سن کے سمجھ لیندے، جدوں میرے پیغمبر نے نماز پڑھا رہے نے، حضرت نے سورۃ فاتحہ تو بعد قرات کیتی ہے، صحابہ نے پیچھے ہولی ہولی آواز اندر قرات کرنی شروع کر دیتی ہے، وہ ہولی ہولی آواز مل کے ایک آواز بن جاندی ہے، تے میرے پیغمبر دی توجہ ادھر ہوئی، ایک ہی پڑھتے نے کی پہ کہندے نے، لیکن میرے پیغمبر نو پورا پتہ نہیں چلیا، آواز تے کنا وچ آئی ہے لیکن سمجھ نہیں آئی۔ جدو سلام پھیرے آئے میرے پیغمبر فرماندے نے صحابہ کیا تسی میرے پیچھے پر پڑھتے ہو؟
ہاں سونے جو تسی پڑھیا سا بھی پڑھیا ہے۔ میرے پیغمبر فرماتے نے نا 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 جدو میں اونچی آواز اندر قرات کراں میرے پیچھے تساں سورت فاتحہ تو علاوہ اور کچھ نہیں پڑھنا، کیونکہ سورت فاتحہ تو بغیر نماز نہیں ہوتی۔ اور میرے دوستو تے ویرو اے روایت سنن ترمذی ابو داؤد مسند احمد دے اندر جڑی بات اتھوں میں کرنا چاہنا کہ میرے پیغمبر دے ساتھیاں نے پیچھے مل کے تھوڑی تھوڑی آواز دے اندر قرات کیتی ہے، لیکن میرے پیغمبر دے کنا تک آواز جا رہی ہے، سمجھ نہیں آ رہی۔ ہن ثابت ہویا ایک وقت دے اندر کئیاں دی آواز نو میرے پیغمبر بھی سمجھ سکے، میرے نبی بھی مشکل کشا نہیں، مشکل کشا ویلا ایک وقت اندر کئیاں دی سنے بھی سمجھے بھی کی کہہ رہے۔ آئیے ہن قرآن چو تلاش کریے۔ اللہ پاک دے قرآن نے بیان کر دیتا ہے ام یحسبون انا لا نسمع سرهم ونجواهم بلا اللہ پاک فرماتے نے کیا انہاں لوکاں نے گمان کر لیا ہے، کیا انہاں لوکاں نے گمان کر لیا ہے کہ اے جدوں کٹھے ہو کے مشورہ کرتے نے ہولی کرتے نے یا اونچی کرتے نے کیا اسی سنتے نہیں؟ فرمایا کیوں نہیں بلا جدوں کٹھے ہو کے ہولی ہولی گلاں کرتے نے اسی انہاں ساریاں دی گل سمجھنے آ نہ میرے بھائیو تے ویرو۔ ہن قرآن پاک دے وچوں پتہ چل گیا ایک وقت دے اندر کئیاں دی آواز کٹھی سننے والا اور کئیاں دی آواز کٹھی سن کے سمجھنے والی صفت حضرت علی وچ نہیں، مشکل کشان نہیں، آمنہ دے لال وچ نہیں، مشکل کشان نہیں، یہ صفت جڑی ہے صرف ایک ذات وچ او کون ہے کلا۔ پھر ثابت ہویا مشکل کشا کلا اللہ۔ آئیے چوتھی صفت، مشکل کشا او ہے جو دل دیاں رازاں نو جانے، دل دیاں رازاں پیتاں نو جانے۔ کیوں؟ تانوں مینوں اللہ نے قوت گویائی دیتی ہے، اسی بول کے کہاں گے پیٹ درد ہو رہی ہے، سر درد ہو رہی ہے، بازو درد ہو رہا ہے، دل نو معاملہ بن رہا ہے، تے جڑا بندہ گونگا ہے کنا تو بہر ہے، اکھاں تو نبین ہے، زبان تو گونگا ہے، ہن او اپنی مشکل بیان کرن تے قادر نہیں، ہن او دی مشکل نو حل کیڑا کرے گا؟ او کرے گا جڑا بھی مشکل نو سمجھے گا۔ ہن او دی مشکل نو سمجھے گا او جڑا دلاں دے پیتاں نو جانے گا۔ آئیے ذرا پھر غور کریے، کیا حضرت علی دلاں دے پیتاں نو جاندے نے؟ نہیں۔ جے حضرت علی دلاں دے پیتاں نو جاندے ہوندے تے چنگے چمن تے چنگے سفین جاسیاں چنگا کدی نہ ہوندیاں، کیونکہ انہاں دے اندر بہت زیادہ کردار منافقاں دا ہے۔ ادھر دوواں طرفاں تو اگ لڑائی دی بھڑکا کے لڑائی کرا دیتی ہے۔ اگر حضرت علی دلاں دے پیتاں نو جاندے ہوندے کبھی جنگ دی نوبت نہ آندی۔ اگر ہن اگے آئیے میرے پیغمبر بھی دلاں دے پیتاں نو نہیں جاندے، اگر میرے پیغمبر دلاں دے پیتاں نو جاندے ہوندے جویں کئیاں لوکاں نے تو آخراں لوکاں نے میرے پیغمبر دے کولوں دھوکھے فراڈ دے نال کچھ مبلغ لے گئے نے، انہاں مبلغاں نو رستے اندر جا کے شہید کر دیتا ہے۔ اگر میرے پیغمبر دلاں دے پیتاں نو جاندے ہوندے پھر حضرت نو پتہ چل جانا سی اے بندے فراڈیے نے، دھوکھا پہ میرے نال کردے نے۔ نبی پاک کبھی بھی اپنے مخلص
ساتھیاں نو انہاں نہ پے دے۔ اور ثابت کی ہویا کہ دلاں دے پیتاں نو جانن والے حضرت علی نہیں، میرے پیغمبر نہیں۔ ہن آئیے قرآن حدیث تو تلاش کریے کہ دلاں دے پیتاں نو جانن والا کون ہے۔ اور رب دا قرآن سنو، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ۔ رب دے قرآن نے بیان کر دیتا ہے اساں انسان نو پیدا کیتا ہے اور اسی جاننے ہاں جو اے دا دل سوچدا ہے۔ لو بھی میرے بھائیو تے ویرو میریو ماں تے بہنوں پوائنٹ نوٹ کرے آجے۔ ہن اللہ دے قرآن دے وچوں پتہ ہے چل گیا ہے مشکل کشا حضرت علی نہیں، کیونکہ دلاں دے پیتاں نو جان دے نہیں۔ مشکل کشا آمنہ دے لال نہیں، دلاں دے پیتاں نو جان دے نہیں۔ مشکل کشا حضرت علی اجمیری نہیں، کیونکہ دلاں دے پیتاں نو جان دے نہیں۔ مشکل کشا پیر عبد القادر جیلانی نہیں، کیونکہ دلاں دے پیتاں نو جانتے نہیں۔ مشکل کشا ہووے جڑا دلاں دے پیتاں نو جانے، اور دلاں دے پیتاں نو جانن والا قرآن نے دسیا کلا، پھر ثابت ہویا مشکل کشا کلا۔ چار صفتاں، پنجویں مشکل کشا ہووے جنوں کبھی نیند نہ آئے، جنوں کدی مشکل کشا آ رہی۔ اگر انسان کو مشکل کشا ہوندا، جن مشکل کشا ہوندا، انہیں ستیا ہونا سی، رات دا ٹائم سی، مشکل کشا رہی ستے نے، ایک بندے تے بھاری مشکل بن گئی ہے، جان دا خطرہ ہے، دروازے پہ آ گیا، کون جی مشکل کشا نہ اٹھانا، بڑی بھاری مشکل بن گئی ہے، ابھی چلے جاؤ، نہ ان کو دن آرام کرنے دیتے ہو نہ رات، چلے جاؤ، دن کو آنا، ابھی سوئے ہیں تے دن چڑھ دیا نو مشکل میں پھنسے دی پاویں موت واقع ہو جاتی۔ مشکل کشا آوے جنوں نیند نہ آوے، 24 گھنٹے جاگے ہی جاگے۔ اللہ اکبر۔ ہن آئیے ذرا غور کریے، حضرت علی نو نیند آئی ہے، میرے پیغمبر بھی سوندے نے، حضرت علی بھی سوندے نے، اللہ پاک دے پیارے پیغمبر بھی سو جایا کرتے سن، صحابہ سارے سوندے نے، سارے ولی سو جاندے نے۔ جڑا سو جاوے مشکل کشا نہیں، مشکل کشا ہوے جنوں کبھی نیند نہ آوے۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم۔ رب دے قرآن نے بیان کر دیتا ہے، فرمایا لوگو اللہ پاک دیو ذات پاک ہے جنوں کبھی نیند نہیں آئی، فرمایا نیند تے آنا بڑی دور دی گل ہے، کبھی انہوں اونگ بھی۔ لو میرے بھائیو تے ویرو، ہن قرآن تو ثابت ہویا کہ اکو ذات ہے جنوں نیند نہیں آندی۔ مشکل کشا دی اے صفت ہے، انہوں نیند نہ آوے، جویں باقی صفتاں نے بھی صفت ہے کہ مشکل کشا نو کبھی نیند نہ آئے، نہ دنے نیند نہ رات نیند، جاگے ہی جاگے۔ کوئی ذات ہے، اللہ دی ذات ہے جنوں کبھی نیند نہیں آئی، نیند تے بڑی دور دی گل ہے، اونگ بھی نہیں آئی۔ چھویں صفت مشکل کشا ہووے جنوں کبھی موت نہ آئے، مشکل کشا ہووے جنوں کبھی موت نہ آئے، کیونکہ جے مشکل کشا فوت ہو گیا، پھر مشکل کشا اگر ایک فوت ہو گیا پھر دوجا مشکل کشا لبا گئے۔ گجران والے دے کہن گے مشکل کشا ساڈے شہر دا ہونا چاہیے، لاہور والے کہن گے ساڈے شہر دا ہونا چاہیے، فیصلہ آبادی کہن گے ساڈے شہر دا ہونا چاہیے، دوجے کہن گے ساڈے شہر دا ہونا چاہیے۔ نتیجہ کی نکلنا سی، سارے نے اپنے اپنے مشکل کشا بنا لینے سن۔
5 7 शहरां वाले अपने अपने बना ले। एक बंदा फस गया मुश्किल अंदर, एक मुश्किल कुशा कहंदा मैं दी मुश्किल हल करनी है, दूजा कहंदा ने मैनूं वोट नहीं समझदे ने मैं इहनूं इत्थे ही मारना है। जिवें सियासतदानां दा हो रहा है। मुश्किल कुशावां दे झगड़े नाल लोकां दीयां मुश्किलां वधणीਆਂ सन, घटणीਆਂ नहीं। इसे वास्ते अल्लाह पाक ने मुश्किल कुशाई दा इख्तियार किसी होर नूं नहीं दिता, अपने को रखे आए। क्योंकि हजरत अली रजी अल्लाह नूं मुश्किल कुशा कहना ठीक नहीं। हजरत अली ते मौत आई, भावें शहादत ही आई है ते मौत है, मेरे पैगंबर ते मौत आई है, मुश्किल कुशा नहीं। हजरत वीर अब्दुल कादर जीलानी ते मौत आई है, मुश्किल कुशा नहीं। हजरत अली अजमेरी ते मौत आई है, मुश्किल कुशा नहीं। जितने कब्रां वाले ने सारियां ते मौत आई है, मुश्किल कुशा नहीं। और मुश्किल कुशा होवे जिन्नू कभी मौत ना आवे। वतवक्कल अलल हश्शिल लज़ी ला रब दे कुरान ने कह दिता है, मेरे पैगंबर अपने अल्लाह की साथ उसते भरोसा करो जिन्नू कभी मौत नहीं आनी, हमेशा जिंदा ही जिंदा। और कुरान पाक दे विचों यह साबित होया कि मुश्किल कुशा होवे जिन्नू कभी भी मौत ना आए। हुण ओ इको जात है जिदा नाम है अल्लाह, जिन्नू कभी मौत नहीं आई, हमेशा जिंदा ही जिंदा, हमेशा जिंदा ही जिंदा साबित होया। हमेशा जिंदा रहने वाली जात कल्ला अल्लाह साबित होया। मुश्किल कुशा कल्ला अल्लाह, सिर्फ अल्लाह की मुश्किल कुशा दोस्तों, सिर्फ अल्लाह की मुश्किल कुशा दोस्तों, सबका हाजत रवा खुदा दोस्तों, सिर्फ अल्लाह की सबनू खिलावन वाला, सिर्फ अल्लाह की सबनू खिलावन वाला। कीड़ा पत्थर च का होवे खामन वाला, कीड़ा पत्थर च का होवे खामन वाला। तेना ओथे भी कुखा कड़ा दोस्तों, सिर्फ अल्लाह की मुश्किल कुशा दोस्तों, सबका हाजत रवा खुदा दोस्तों। गला नहीं साथ दे रहा, शेरां दा मजा उदो ही हुंदा जदों गला चले। पर मैं बड़े इख्तिसार दे नाल 6 सिफतां तुसां हज़रात दे सामने बयान कीतियां। 5वीं सिफत 6 7वीं अगर कोल भी नाल मिलानी चाहो, मुश्किल कुशा होवे जेड़ा 24 घंटे जागे भी ते थकावट ना होए। मैं एक रात जागया, रात सौन का टाइम नहीं मिला, लाहौर 2 प्रोग्राम करके इत्थे आ गया, सौन का टाइम नहीं मिला, यकीन जानो थकिया पिया। इंसान सारे इंसान थक जाते हैं, यह भी नाल सिफत शामिल कर लिया जे। मुश्किल कुशा होवे जिन्हों कदी थकावट ना होए, मेरे अली नू मेरे नबी नू थकावट होई, मुश्किल कुशा नहीं। इको अल्लाह वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलीयुल अज़ीम। अल्लाह सानू सारियां नू मुश्किल कुशा वाली सिफत समझण दी तौफीक दे।